بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تسن دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ، گج وج کے بلند آواز نال درود پاک دی چھل پاؤ، ہواما فداما اندر درود دی چھل پہ جائے، فرشتے لکھ کر کے لے جان، کل قیامت نو گوائیاں پہ جان، کل قیامت دا دن ہوئے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنے حوض تے کھڑے ہون، سانو دیکھ کر کے مسکرا پین جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اجدا عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک، جس خطبہ جمعۃ المبارک کا عنوان شان حسنین کریمین، جنہاں دے متعلق میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، دنیا تے میرے دو پھل نے، چیخ بند کرو باقی آواز ٹھیک، دنیا تے میرے دو پھل نے، ایک دا نام حسن اور ایک دا نام امام حسین رضی اللہ تعالی عنہ، جنتی شہزادے، جنتی نواب، اہل بیت دے شہزادے، اور انہاں دے ہی متعلق آپ نے فرمایا کہ لوگو میں انہاں چوہاں اے میرے چونے کہو سبحان اللہ، اور آپ نے فرمایا اللہ جیڑا انہاں دو نال پیار کرے اللہ تو بھی انہاں نال پیار کری، اور اللہ انہاں دو نال میں پاک محمد بھی بڑا پیار کرنا، کہو سبحان اللہ۔ یہ کون جنتی شہزادے نے؟ میرا یقین اور ایمان ہے، اور یقینی بات ہے میرا حسن ظن ہے، تو بھی یقین اور ایمان ہے کہ جنتی نواب گناہاں تو پاک سن، کہو الحمدللہ، گناہاں تو پاک سن۔ یہ کون حسنین کریمین، جنہ دا بابا شیر خدا حیدر کرار، نام نامی، اسم گرامی، سکیاں روٹیاں کھان والے، خیبر دے قلعے گران والے، سیدنا حضرت علی المرتضی سب کہو رضی اللہ تعالی عنہ، اور جنہ دی مان دا نام سبحان اللہ جنتی عورتان دی سردار سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ کون سیدہ فاطمہ؟ میرے نبی کے دل دا ٹکڑا۔ کون سیدہ فاطمہ؟ میرے نبی دی پیاری اور شہزادی بیٹی۔ کون سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، جنہاں دے بطن دے اندروں حضرت حسن، حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے
اور انہاں دی عظمت اور شان تو میں قربان جاواں۔ توجہ فرمانا، اج دے خطبہ جمعے دے اندر کیونکہ خطبہ جمعے دا وقت بڑا مختصر ہویا کردا ہے اور بڑا قیمتی ٹائم ہویا کردا ہے، میں انشاءاللہ چند پھلاں دیاں پتیاں تو ڈی چولیاں دی زینت کرنا چاہنا۔ آؤ ذرا توجہ فرمانا، خالق کائنات نے نا آسمان تو قرآن نو نازل فرمایا ہے اور قرآن دا انداز بڑا پیارا انداز ہے اور بڑا مٹھا انداز ہے۔ سورت دا نام سورت احزاب 22واں پارا۔ ایک بات یاد رکھیا جے، ابتدا کے اندر میں کرنا مناسب سمجھنا وا، حضرت حسنین کریمین نال پیار کرو، رج کے پیار کرو، انہاں کو پیار کرو۔ کل نو تسی فوت ہو نا، دنیا تو جاؤ، رخصتی دا وقت ہے، لوگ توڑی چار پائی تے کھڑے ہون، لوگ تو لاحت اندر اتار رہے ہون، لوگاں کی زبان تے الفاظ ہون۔ حسنین کریمین نو منن والا سی حضرت حسن، حضرت امام حسین رضی اللہ تعالی عنہما نال اے پیار کرنے والا سی۔ پیار کرو، عقیدت کرو، محبت کرو، پر انہاں دی محبت اندر آ کر کے صحابہ نو گالیاں نہ دیو، برا پلا نہ کہو، اور دوسری بات انہاں دی شان انی بھی نہ زیادہ کر دیو۔ نعوذ باللہ معاذ اللہ، کئی لوگ بدبخت اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی نافرمانی کر دینے اور بغاوت کر دینے، مخالفت کر دینے، وہ انہاں دی شان انی کو زیادہ بیان کر دینے۔ نعوذ باللہ معاذ اللہ، اللہ تو بھی زیادہ انہاں دی شان بیان کیتی جاندی ہے۔ انہاں نو حاجت روا، مشکل کشا، بگڑیاں بنان والا سمجھیا جاندا ہے۔ آؤ ذرا توجہ فرمانا، محبت، عقیدت، ساڈا پیار، ساڈی زندگی، ساڈا پچھونا، ساڈا اٹھنا، ساڈا چلنا، ساڈا پھرنا حضرت حسنین کریمین دے نام ہے۔ آؤ ذرا توجہ فرمانا، آسمان تو قرآن نازل ہویا ہے، قرآن دا انداز بڑا پیارا ہے۔ آبادان دیئے مولا فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن میں تیری تفسیر مٹھاس اور لذت تو قربان جاواں۔ مرکز حنظلہ اندر آن والے ہو، الہابادی سرزمین اندر بسن والے ہو، پیارے رب دے ہو، پیارے ہو، پیارے رب دے ہو، شہزادے ہو، پیارے رب دے ہو، سونے ہو تے میرے پاک محمد عربی صلی اللہ علیہ وسلم دے لاڈلے ہوتے شہزادے ہو، امتی ہو۔ اگر قرآن مجید نے اس طرح پہاڑاں تے نازل کر دیتا جاندہ، پہاڑ رین دی طرح ریدہ ریدہ ہو جاندے۔ اللہ نے ابا برکت کتاب، عظمت اور شان والی کتاب، رفت اور بلندی والی کتاب، میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک تے اللہ نے قرآن نو نازل فرما دیتا ہے۔ کوئی دکھی آئے تے رب دا قرآن سنے، کوئی مجبور آئے تے رب دا قرآن سنے، کوئی باپ اولاد تے دکھ لے کر کے آئے سنے رب دا قرآن، کوئی پرا تے دکھ لے کر کے آئے، شریکے تے تانے لے کر کے آئے، بیماریاں دا ماریا ہویا آیا ہے،
ڈاکٹراں تے حکیماں تے طبیباں نے جواب دے دیتا ہے سنے رب دا قرآن اللہ دے قرآن اندر شفاواں ہی شفاواں نے اللہ دے قرآن اندر برکتاں ہی برکتاں نے اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا سونیا میں خالق کائنات تیرے اہل بیت والے ان فرمایا سونیا میں رب انہوں گناہوں تو پاک کرنا چاہنا میرا یقین تے ایمان اہل بیت اندر جتنے بھی لوگ شامل نے سارے دے سارے گناہوں تو پاک نے اہل بیت اندر آپ دیاں بیویاں شامل نے اہل بیت اندر آپ دیاں 4 بیٹیاں شامل نے اہل بیت اندر آپ دے 3 بیٹے شامل نے اہل بیت اندر آپ دیاں پپھو شامل نے اہل بیت اندر آپ دے چچا شامل نے اہل بیت دے اندر شیر خدا حیدر قرار حضرت علی المرتضی رضی اللہ خدا عنہ شامل نے اہل بیت دے اندر امام تقی امام نقی شامل نے اہل بیت دے اندر حسنین کریمین شامل نے جنتی نواب جنتی شہدادے حضرت حسن اور حضرت امام حسین رضی اللہ خدا عنہ شامل نے ادھر میرے منے تکنا جدو اللہ نے پوری دنیا بنائی ہے اس ایدہ میں تنوں مفہوم سمجھان لگا وہاں ترجمہ سمجھان لگا وہاں اللہ نے جدو کل کائنات بنائی ہے اللہ نے جدو پوری دنیا نو بنایا ہے اللہ نے ہر فرد و بشر نو مخاطب کر کے فرمایا ہے مینوں بھی تے تونوں بھی مخاطب کر کے فرمایا ہے کہ دنیا دے لوگو تسی گناہ دے نزدیک نہیں جانا گناہ نہیں کرنا اللہ نے گناہ نو مخاطب کر کے فرمایا ہے کہ تم میرے اہل بیت دے نزدیک نہیں جانا اہل بیت دے شہزادیاں دے نزدیک نہیں جانا کون حضرت حسن کون حضرت امام حسین رضی اللہ خدا عنہ نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت کسی نے میرے 2 پھول دیکھنے نے رب دی زمین تے وہ حضرت حسن تے حضرت امام حسین رضی اللہ خدا عنہ مان دیکھ لوے یہ میرے پتر بھی نے میرے شہزادے بھی نے کیونکہ میری بیٹی دے بیٹے نے میرے بھی تا بیٹے نے اللہ میں انہاں بڑا پیار کرنا اللہ میں انہاں بڑیاں محبتاں کرنا وا اللہ جی جیڑا انہاں پیار کرے تسی ان دے نال پیار کرے آجے اللہ جی تسی بھی حضرت حسن حسین رضی اللہ خدا عنہ نال پیار کرے آجے آقا اکثر فرمایا کرتے سن میں بڑا پیار کرنا حسنین کریمین دے نال جنتی شہزادیاں دے نال اور اینا دے نال آسمان والا رب رحمان بھی بڑا ہی پیار کردہ ہے کتنی عظمت ہوئے گی کتنی شان ہوئے گی جنہ نال پیار آمینہ دے در یتیم رب دے حبیب دے شیمہ دے ویر جناب محمد صلی اللہ علیہ وسلم خود کرتے سن اور نال فرمایا کرتے سن اور میں پاک محمد ہی پیار نہیں کرتا آسمان والا رب رحمان بھی انہاں نال بڑا پیار کرتا ہے بڑی محبت کرتا ہے ایک کون نے جنتی شہزادے اور میرے مصطفیٰ نال پیار کس طرح سبحان اللہ اے جڑی حدیث توڑے سامنے بیان کرن لگا نا توڑا دل خوش ہو جائے گا باغ ہو جائے گا تھکاوٹا لے کے آئے ہو حدیث سن کے ختم ہو جان گیا تھکاوٹا اے ترہ توجہ فرمانا اے توڑا ذہن نہ فریش ہو جائے گا انشاءاللہ تمام پریشانیاں دور ہو جان گیا حدیث تے ذرا غور فرمانا میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو
کتنا پیار ہے انہاں شہزادیاں دے نال۔ حضرت اسامہ بن زید سب کو رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، میں کسے کام کاج واسطے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دے دروازے تے تشریف لے کر کے آیا ہوں، آ کر کے میں دروازہ کھٹ کے ڈایا ہے، دروازہ کھولیا جاندہ ہے، آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم باہر تشریف لے کر کے آئے نے۔ آپ نے اپنے جسم سے غالباً سے رنگ دی چادر لپیٹی ہے، آپ فرما دینے میں آپ دے نل گفتگو فرما رہے ہوں، آپ میرے نل گفتگو کر رہے ہیں، آپ دی زبان چو موتی کر رہے ہیں، آپ کدے مسکران دینے تے کدے گلان کر دینے، اور میں پھر کے آنا محبت نل کہہ جاؤں، میں صدقے نورانی دندنے، میں صدقے نورانی دندنے، جویں موتی ڈبی وچ بندنے، میں صدقے نورانی دندنے، جویں موتی ڈبی وچ بندنے، کھڑ کھڑنا کہہ کے لا میرے آقا میرے مرشد، کھڑ کھڑنا کہہ کے لام دے، پس ذرا کوئی مسکرام دے، پر جے چہرے تبسم آ گیا، بیڑے نو چانن لا گیا۔ آپ کا مسکرانا سبحان اللہ، توجہ فرمانا ذرا زبیر صاحب، آپ کا مسکرانا کتنا اللہ مسکرانا ہے۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ نو بیان کرتے ہیں، میں آپ کے نال گفتگو کر رہے ہیں، آپ کی گفتگو فرما رہے ہیں، اور کس زبان جو فرما رہے ہیں قرآن آندا ہے، وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، قرآن سنو قرآن درا، وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ آقا نال گفتگو ہو رہی ہے، آپ نے نا اپنے جسم دے چادر لپیٹی ہے تے چادر دے نیچے حرکت ہو رہی ہے، میں حیران ہویا چادر دے نیچے کیڑی چیز حرکت کر رہی ہے؟ آخر کر حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، میرے کولو نہ رہا گیا، میں عرضاں کی دیاں سونیا تو دی چادر دے نیچے کیڑی چیز حرکت کر رہی ہے؟ آپ نے دسیا نہ بول کے، آپ بولے نا، بلکہ آپ نے اس طرح کملی والی چادر اتار دیتی ہے۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، میں اپنی آنکھاں نال منظر تک نوا، ایک سائر تو نا آقا دے جسم مبارک نو حضرت حسن نے جپا پایا ہے سبحان اللہ، دوسری سائر تو آقا دے جسم مبارک نو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ انہوں نے اس طرح میرے آقا نو اپنے جپے اندر لے آئے تے دونوں شہزادے میرے آقا دے جسم دے نال کھیل رہنے، میرے آقا دے جسم دے بوسے لے رہنے، تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ انہوں نے مخاطب کو کر کے فرمان دینے، اسامہ بن زید حسن بھی میرا بیٹا ہے، حسین بھی میرا بیٹا ہے، کیونکہ میری بیٹی دے بیٹے نے، میں پاک محمد دے بھی بیٹے نے، ممی انہاں نال بڑا پیار کرنا وا، آسمان والا رب بھی انہاں نال بڑا پیار کردا ہے، عرشاں دے ربا جڑا انہاں دو نال پیار کرے تو ان دے نال پیار کر۔
کتنی شان حضرت حسنین کریمین دی جنتی شہزادیاں دی، کتنی عظمت تے کتنی شان. ادھر میرے منے تکے آجے کون سیدنا حضرت حسن، کون سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آقا نماز اندر رکوع اندر ہویا کر دے سن تے جدو آقا سجدہ کریا کر دے سن کدے کدے سجدہ بڑا لمبا کر دیا کر دے سن. کیوں کہ آقا دے جسم مبارک تے آپ کی کمر مبارک دے حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ سوار ہو جایا کر دے سن تے میرے آقا سجدہ ہی لمبا کر دیا کر دے سن. تے صحابہ نے نا یہ محسوس کیتا کہ حضرت حسنین کریمین نماز دے اندر آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دے جسم تے سوار ہو جاندے نے، کمر تے سوار ہو جاندے نے. انہاں نو روکن دی کوشش کیتی، انہاں نو منع کرن دی کوشش کیتی. آقا جماعت تو فارغ ہوئے، نماز تو فارغ ہوئے. آقا نے صحابہ نو مخاطب کر کے فرمایا، بڑے تاریخی الفاظ ارشاد فرمائے، اگر اونا الفاظاں نو سننے دے پانی نہ لکھ دیتا جائے الہبادیو کدے حق ادا نہیں ہو سکتا. آقا فرماندے نے اے میرے صحابہ دی جماعت جڑا میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال پیار کردا ہے، جڑا میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال محبت کردا ہے، اور ان دو نال بھی پیار کرے، ان دو نال بھی محبت کرے. واہ نبی دیو شہزادیو میں تہاڈی عظمت اور شان تو قربان جاواں اور لاکھ وار قربان جاواں. اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. فرمایا سونے میں خالق کائنات تیرے اہل بیت والیاں، تیرے اہل بیت والیاں گناہاں کو پاک کرنا چاہنا میں. پتہ چلیا اہل بیت دے جڑے دو شہزادے نے حضرت حسنین کریمین، حضرت حسن اور حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ گناہاں کو پاک سن. میرے من تو وقت بڑا مختصر ہے، اور کیسا منظر ہوئے گا، کتنا پیارا منظر ہوئے گا. جڑا منظر مسجد نبی دے در و دیوار نے بھی تکیا ہوئے گا، جڑا منظر آسمان دے فرشتیوں نے بھی دیکھیا ہوئے گا، اور کتنا پیارا منظر ہوئے گا کہ آسمان والا رب رحمان وہ منظر دیکھ کر کے مسکرا پیا ہوئے گا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبی اندر تشریف لے کر کے آئے. آقا مسجد نبی تے منبر تے کھڑے ہو گئے. آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے خطبہ جمعہ شروع کر دیتا ہے. اس طرح صحابہ دا جمع غفیر سناٹا چھا چکے آئے. صحابہ آقا دے خطبہ جمعہ سن رہے ہیں. میرے آقا اپنی نبوت والی زبان کو موتی بکھیر دینے. صحابہ اپنی چولیاں دی زینت کر لیندے نے. تھوڑی دیر گزری ہے، میرے آقا دیاں نظرہ مسجد نبی دے مین گیٹ تے نے. میرے آقا نے کی دیکھیا ہے، حسنین کریمین تشریف لے کر کے آگنے، جنتی نواب تشریف لے کر کے آگنے. میرے آقا دی بیٹی دے بیٹے تشریف لے کر کے آگنے. اہل
بیت دے شہزادے تشریف لے کر کے آ گئے نے سرخ رنگ دے انہاں نے قمیض پہنے نے قمیض نے لمبے نے پیراں دے اندر اڈ رہے نے ڈگ دے مسجد دے نبی اندر داخل ہو رہے نے اس طرح مین گیٹ داخل ہوئے میرے نبی دیاں نظراں پہ گئیاں نے آقا نے خطبہ جمعہ روک دیتا ہے آقا اس طرح منبر تو نیچے تشریف لے کر کے آئے نے اس طرح صحابہ دے درمیان چو گزر کر کے آقا تشریف لے کر کے گئے نے میرے آقا نے حضرت حسن دا بھی بوسہ لے آئے حضرت حسین دا بھی بوسہ لے آئے رضی اللہ خدا عنہما میرے نبی نے حضرت حسن رضی اللہ خدا عنہ اپنے ایس کندھے تے سوار کر لے آئے حضرت امام حسین رضی اللہ خدا عنہ ایس کندھے تے سوار کر لے آئے میرے آقا واپسی منبر تے تشریف لے کر کے آئے آپ نے خطبہ شروع کر دیتا ہے آپ فرماندے نے مدینے والیو مدینہ دی سرزمین اندر بسر والیو اے میرے دو شہزادے نے میری بیٹی دے بیٹے نے ایک میرا پتر سردار ہے جندہ نا حضرت حسن رضی اللہ خدا عنہ ان دی وجہ تو مسلمانہ دیاں دو بڑیاں جماعتاں دی دو بڑے گناہاں دی صلح ہوئے گی اے میرا بیٹا امام حسین رضی اللہ خدا عنہ انہوں کرب و بلا میدان اندر شہید کر دیتا جائے گا میرے پیارے حسین رضی اللہ خدا عنہ کربلا میدان اندر شہید کر دیتا جائے گا نہیں جان دے کربلا والے حسین کون ہے نہیں جان دے کربلا والے حضرت امام حسین رضی اللہ خدا عنہ دی عظمت کون حسین شاہ حسین کون حسین سابر حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے کچھ بھی نہ کھویا وہ حسین واہ امام حسین میں تو دی عظمت تو قربان جاواں میرے پیارے حسین رضی اللہ خدا عنہ دا کربلا دے میدان اندر پانی تن بند کر دیتا گیا ہے انہاں ظالماں نے ظلم دی اخیر کر دیتی ہے اے ظالم میرے پیارے امام حسین رضی اللہ خدا عنہ تک ایک گھٹ بھی پانی دا نہیں جان دیندے 6 مہینے دا علی اصغر اے ظالم اس طرح تیر چلاوندے نے علی اصغر دے حلق تے جا کر کے تیر لگدا ہے اے شہادت دا مرتبہ پا جاندے نے میرے پیارے حسین رضی اللہ خدا عنہ اپنی زوجہ محترمہ نو بلا لیندے نے اپنی بیٹی نو بلا لیندے نے تسی جاندے ہو تیاں دے دل بڑے نرم ہویا کر دے تسی جاندے ہو تیاں ماپیاں نال بڑا پیار کریا کر دیو نے اے ظالموں تمہیں ترس نہ آیا میرے حسین دی بیٹی دے سامنے تسی انہا ظلم کیتا ہے او بیٹی دا کنہ صبر ہے میرے پیارے حسین رضی اللہ خدا عنہ اپنے گھر والیاں نو بلا لیندے نے خواتین نو بات کردے نے آپ فرماندے نے رویا جے نا اکھاں چ سونا بہایا جے وین نہ کریا جے کٹیا جے تے پٹیا جے نا بلکہ صبر کریا جے میں کربلا دے میدان اندر جا رہا ہوں اپنے نانا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین تو قربان ہون لگا ہوں آپ آقا نے میدان کربلا دے اندر ظالم اگے بڑھ دینے میرے پیارے حسین رضی اللہ خدا عنہ دے اس طرح حملہ کر دینے حضرت امام حسین رضی اللہ خدا عنہ 10 محرم تے شہادت دا مرتبہ پا جاندے نے رب دی زمین تو رحلت فرما جاندے نے قرآن آندا ہے نا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا
فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون۔ فرمایا جنہ لوگاں نے اپنی جاناں دے نظرانے میں رب دے راہ اندر پیش کر دیتے نے انہاں نو مردہ تک بھی تسلیم کرنا نہیں۔ اللہ جی کیوں؟ فرمایا میں رب دے ہاں زندہ نے، میں رب نے انہاں دا رزق جنت اندر تیار کر دیتا ہے۔ کہو سبحان اللہ۔ کربلا دا میدان ہے کی جانتے نے کوفی حضرت حسین دی عصمت نو، اے میں کہا کرنا نہیں جانتے میرے پیارے حسین دے مقام نو، اور جنوں پیاس لگے پانی نہ ملے میرا پاک محمد اپنی زبان نکال کر کے حضرت حسین دے منہ چ پا دے، انہوں کہندے نے حضرت امام حسین رضی اللہ تعالی۔ صحابہ دا قافلہ نکلیا نا، صحابہ دا قافلہ نکلیا، سیدہ فاطمہ نال نے، دیگر صحابہ نال نے، صحابہ کول نا پانی دے مشکیدے نے، سفر کرتے ہیں کہ لمبا پینڈا کیتا تھی حضرت حسن امام حسین رضی اللہ تعالی عنہما، پیاس لگ گئی، رون لگ پہ۔ آقا نے فرمایا بیٹی فاطمہ شہزادے کیوں رون دے نے؟ ہائے کیوں اکھاں جا سونے؟ ابو جی پانی ختم ہو گیا۔ فرمایا پیاری فاطمہ پانی نہیں ہے گا؟ ابو جی ختم ہو گیا۔ آپ نے فرمایا پتہ کرو کسے کول مشکیزے اندر پانی ہوئے گا، پانی لے آ کر کے پلاؤ۔ پتہ کیتا جاندہ ہے ہر صحابی نبی کے اندر سونیاں ساڑھے مشکیزیاں چا پانی ختم ہو گیا۔ میرے آقا فرمان دینے نہیں میری پیاری فاطمہ، اے میرے دل دا ٹکڑا فاطمہ، انہاں دا رونا میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوی گوارا نہیں دا۔ آقا فرمان دینے فاطمہ انہاں نو میرے قریب کر دے۔ اوہ سبحان اللہ، انہاں نو میرے قریب کر دے۔ آقا نے نا دوہاں شہداتیاں نو سینے نہ لا لے آئے، پہلا زبان حضرت حسن دے منہ اندر پائیے، واہ نبی دیو شہداتیو، میرے نبی دیو نواسیو، اور جنتی نوابوں میں تو دی عظمت تو قربان جاواں، تو نو پیاس لگے، میرا پاک محمد اپنی زبان تو دے منہ اندر پا دے وے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ نو میرے نبی دی زبان چوسی جا رہنے، پیاس ختم ہو گئی ہے، میرے آقا نے اپنی زبان مبارک نکالی ہے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے منہ اندر زبان مبا دیتا ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی زبان چوسی جا رہنے، چوسن دی وجہ تو آسمان والے رب نے حضرت حسین دی پیاس نو ختم فرما دیتا ہے۔ نہیں جان دے کربلا والے جس میرے حسین دا انہاں نے پانی بند کر دیتا ہے، انہاں نو پیاس لگ جائے، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اس وقت تک سکون نل نہیں بیٹھیا کردے سن، جس وقت تک شہزادے پانی نہیں پی لیا کردے سن، انہاں دی پیاس ختم نہیں ہو جایا کردی سی کہ میرے حسین رضی اللہ تعالیٰ نو میدان کربلا اندر نے کہ کربلا والیاں نو مخاطب ہو کر کے پتے کی آندے نے، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں، ہے بابا علی ماں میری فاطمہ ہے بابا علی ماں میری فاطمہ ہے، میں بھائی حسن کا نان خیر الورا ہے،
میرے کوفہ والو مراتب تو سمجھو، کوفے والو میرے مرتبے نو تا سمجھو، کوفے والو میری شانوں نو تا سمجھو، کوفے والو میرے مقام نو تا سمجھو۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کوفیاں نو مخاطب کر کے کہہ رہے ہیں میرے کوفہ والو مراتب تو سمجھو، نواسائے محمد بنایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، جو جھکتا سر بارگاہ الہ میں، جو جھکتا سر بارگاہ الہ میں، وہی سر قلم ہو گیا کربلا میں، بہشت بری میں مقام بن رہے ہیں، بہشت بری میں مقام بن رہے ہیں، میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں۔ آقا نے فرمایا منبر تے لے کے آئے ہے میرا پتر حسن رضی اللہ تعالی، جڑے مان دیو بولو دوسرے نہ بولو، رضی اللہ تعالی عنہ، اے میرا پتر سردار ہے، ان دی وجہ تو مسلمانہ دیاں دو بڑیاں جماعتاں دی آپس سلو ہے گی، کہو سبحان اللہ۔ اے میرا پتر امام حسین رضی اللہ عنہ، انہوں اسلام دی خاطر، اسلام دی آبیاری دی خاطر شہید کر دیتا جائے گا۔ واہ نبی دیو نواسیوں میں تو دی عظمت تو قربان جاواں، تے نال نہ آپ نے الفاظ ارشاد فرمائے، صحابہ دا جمع غفیر ہے، آپ فرماندے نے لوگو حسن بھی میرا بیٹا ہے، حسین بھی میرا بیٹا ہے، کیوں؟ میری بیٹی دے بیٹے نے میرے نواسے نے، میں حسن نل بھی پیار کرنا، حسین نل بھی پیار کرنا وا، آسمان والا رب بھی انہاں نال بڑا پیار کردا ہے، اللہ جڑا اتنا دو نال پیار کرے تو انہاں نال پیار کری۔ وان نبی دیو نواسی ہو تے جنتی شہزادو، میں تو دی عظمت تو قربان جاواں تے لاکھ وار جاواں۔ ادھر میرے منے تکنا حضرت حذیفہ سب کو رضی اللہ تعالی عنہ، کون حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ، وان نبی دیو جان نثارو، نبی دیو حبدارو، میں تو دی عظمت تو قربان جاواں تے لاکھ وار قربان جاواں۔ اور نبی تے جان نثار تے نبی تے حبدار جڑے کر میرے آقا تو مکھڑا تک دینے، آپ دے چہرے دیاں زیارت کر دینے۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ گھر اندر موجود نے، انہاں دی والد محترمہ نے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ مخاطب کر کے فرمایا، فرماندیاں نے بیٹا حذیفہ تینوں اتنی دیر ہو گئی ہے آقا دے چہرے دی زیارت کیتے ہیں، کہن لگے امی جی کافی دیر گزر گئی ہے، میں آقا دی خدمت اندر نہیں جا سکیا، انہاں دی والد محترمہ غصے اندر آ گئی ہے، اماں کہندی ہے پتر چلا جا آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر جا کر کے میرے واسطے بھی دعا کروائیں، اپنے واسطے بھی بخشش دی دعا کروائیں۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر تشریف لا کر کے آئے، مغرب دی نماز ادا کیتی ہے، مغرب تو بعد آپ دی خدمت اندر بیٹھے رہنے حتیٰ کہ عشاء دا وقت ہو گیا ہے، غالباً مغرب دا عشاء دا جڑا خلا ہے جڑا ٹائم ہے، ان دے وقت دے اندر آسمان تے فرشتہ وحی لے کر کے آندا ہے، جا عشاء تو بعد ایک فرشتہ وحی لے کر کے آندا
ہے آقا فرماندے نے پیارے حذیفہ ایک فرشتہ میرے کول وحی لے کر کے آیا ہے رب دی زمین تے پہلی دفعہ آیا ہے اج تک رب دی زمین تے فرشتہ نہیں آیا تے مینوں خوشخبری دین واسطے آیا ہے یا نبی صلی اللہ علیہ وسلم قادیوں تینوں خوشخبریاں دین واسطے آیا ہے آقا فرماندے نے پیارے حذیفہ رضی اللہ تعالی عنہ اے جڑا فرشتہ آیا ہے آ کر کے مینوں سلام عرض کیتا سو تے نال کے آسو سونیا تواڈے جڑے نواسے نے سیدہ فاطمہ دے بیٹے نے قیامت والے دن جنتی نوجواناں دے جنت اندر سردار ہون گے تے دوسری خوشخبری مینوں اے سنائی سو سونیا جیڑی انہاں دی والد محترمہ تواڈی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے قیامت والے دن جنت اندر جنتی عورتاں دی سردار ہوئے گی آقا نے فرمایا حذیفہ رضی اللہ آج تک اے فرشتہ رب دی زمین تے نہیں آیا پہلی دفعہ آیا تے خوشخبری لے کے آیا کہو سبحان اللہ اسی اس جنت جانا ہے جس جنت دے سردار حضرت حسن حسین رضی اللہ تعالی عنہما ہون گے کہو انشاءاللہ توجہ فرمانا وقت بڑا مختصر ہے نبی تے جان نثاراں دی گل کراں نبی دے حبداراں کئیاں رولا پایا ہے نا اللہ جانے انہاں لوگاں نو کی مسئلہ ہے اللہ انہاں نو ہدایت عطا کرے آمین کہو کئیاں لوگاں نے اختلاف پائے نے او جی حسنین کریمین نو کئی صحابہ مندی نہیں سن پیار ہی نہیں کرتے سن او جی صحابہ دی آپس اختلاف بڑے سن حدیث سنامن لگا انشاءاللہ اے حدیث سن کے نا میرا یقین میرا ایمان کہندہ ہے ان لوگاں دے دلان چو صحابہ دی عداوت ختم ہو جائے گی انشاءاللہ توجہ فرمانا حضرت ابو بکر صدیق جڑا نبی دے یار صدیق نو من دے ہو تا بولے نا حضرت ابو بکر صدیق نبی دے صحابہ چارے یار ویخلے نبی دے صحابہ چارے یار ویخلے انہاں چوواں نال کر کے پیار ویخلے نبی تے صدیق دا پیار پہ گیا نبی تے صدیق دا پیار پہ گیا انہاں چوواں وچوں نمبر صدیق لے گیا اثر دا وقت ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ وقت امام نے امیر المومنین نے خلیفۃ المسلمین نے حضرت ابو بکر صدیق سبق رضی اللہ تعالیٰ عنہ وقت امامی نے وقت خطیبی نے وقت محدثی نے امیر المؤمنین نے خلیفۃ المسلمین نے عصر دی جماعت کروائی مسجد نبی دے اندر کروا کے نا جماعت تو فارغ ہو کے آپ مسجد نبی دا مین گیٹ باہر نکلے نال حضرت علی المرتضی سبق رضی اللہ تعالیٰ عنہ گلاں کر دے جا رہے ہیں سامنے دیکھیا نکے نکے بچے کھیل رہے ہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے قریب تشریف لے جاندے نے انہاں بچیاں دے اندر میرے منے تکو انہاں بچیاں دے اندر حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ کھیل رہے ہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح حضرت حسن رضی اللہ تعالیٰ انہوں نے اٹھایا ہے سینے نلا لیا ہے بوسا لے آئے تے آپ فرماندے نے پیارے حسن تیرا چہرہ تیرے ابو علی نل نہیں رلدا تیرا چہرہ تیرے نانے محمد نل بڑا ملدا ہے کہو سبحان اللہ تیرا چہرہ تیرے بابا علی دے نل نہیں ملدا تیرا چہرہ تیرے نانا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نل بڑا ملدا ہے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے ایک گل
گل سنیے تے آپ مسکرا پیندے نے آپ دے چہرے تے مسکراہٹاں آ جاندیاں نے واہ نبی دی جال نثارو تہاڈا کنا پیار انہاں شہزادیاں دے نال تہاڈیاں کنیاں محبتاں نے نبی دے نواسیاں دے نال ادھر میرے منے تک آج او وقت بھی آیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ وقت حکمران بن گئے خلیفۃ المسلمین بن گئے امیر المؤمنین بن گئے مسجد نبوی دے امامین تے خطیب بھی نے آپ دے دور حکومت دے اندر گل سنو دھیان نال ذرا آپ دی دور حکومت دے اندر بچیاں دے اندر کپڑے تقسیم کیتے گئے آپ نے کپڑے دیکھے آپ نے دو لباس دیکھے آپ نے نہ کپڑیاں چو کوئی بھی کپڑا چنگا نہیں لگا کوئی بھی لباس اچھا نہیں لگا آپ نے فوراً اپنے غلام نو بلایا ہے فرمایا یمن دی منڈی اندر چلا جا کیونکہ یمن دی منڈی اندر کپڑا تیار ہویا کرتا سی آپ فرماندے نے اپنے غلام نو یمن دی منڈی اندر جائیں گا وہ تو بہترین دو جوتے لے کر کے آئی دو بہترین لباس لے کر کے آئی بہترین کپڑا لے کر کے آج جڑے میں مدینہ رسول اندر کپڑے تقسیم کر رہا ہاں ان کپڑیاں چو مینوں حسنین کریمین دی شان شیان کوئی کپڑا نظر ہی نہیں آ رہا آپ نے اپنے غلام نو روانہ کر دیتا ہے انہاں دا غلام یمن دی منڈی اندر تشریف لے جاندا ہے انہاں دا غلام بہترین دو جوتے لے کر کے آیا ہے بہترین دو لباس لے کر کے آیا ہے بہترین کپڑا لے کر کے آیا ہے لے آ کر کے امیر المؤمنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی خدمت اندر پیش کر دیتا ہے آپ نے شہزادیاں نو بلایا آپ فرماندے نے کتھے نے حضرت حسن کتھے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہما فرمایا شہزادیو اے تواڈے واسطے میں یمن اندر کپڑا منگوایا ہے تے بڑا قیمتی کپڑا ہے بڑا اعلی کپڑا ہے بڑی اچھی کوالٹی دا کپڑا ہے نبی دیو نواسیو اے تسی پاؤ گے تے عمر بن خطاب دے دل نو سکون مل جائے گا واہ نبی دیو نواسیو میں تہاڈی عظمت تو قربان جاواں اور لاکھ وار قربان جاواں ادھر میرے منے تکیا جے وقت بڑا مختصر ہے اے کون نبی دے نواسے نے کون میرے نبی دے دل دے چین نے واہ نبی دیو نواسیو میں تہاڈی عظمت تو قربان جاواں تے لاکھ وار قربان جاواں صحابہ بیان کردے نے حسنین کریمین دا چہرہ نا آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دے نال بڑا ملدا سی مشابہ سی آقا فوت ہو گئے نا تے صحابہ حسنین کریمین دی زیارت اس وجہ تو کریا کرتے سن انہاں نو دیکھ کر کے میرے پاک محمد دی یاد تازہ ہو جایا کرتی سی واہ نبی دیو نواسیو میں تہاڈی عظمت تو قربان جاواں اور لاکھ وار قربان جاواں انہاں دا چلنا بھی میرے مصطفیٰ جس طرح آقا دا چلنے اس طرح نہ شہزادیاں دا چلنا ہے چہرہ بھی میرے مصطفیٰ دے نال ملدا ہے اور ایک کون نبی دے نواسے نے جنتی شہزادے نے ادھر میرے من تکنا آخری حدیث سناواں تے گل مقام ماں دی ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے اس طرح صبح صبح دا وقت حدیث سنیا جے تے سینے ٹھنڈ پا لیا جے ماں دی ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے صبح صبح دا وقت اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے جسم مبارک تے سیاہ رنگ دی چادر لپیٹی ہے تھوڑی دیر گزری ہے حضرت حسن رضی اللہ تعالی عنہ تشریف لے کر کے آئے نے تھوڑی دیر گزری ہے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ تشریف لے کر کے آئے نے میرے آقا نے حضرت حسن نو بھی اپنی چادر دے نیچے بٹھا لیا ہے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے بھی اپنی چادر دے نیچے بٹھا لیا ہے تھوڑی دیر گزری ہے میرے نبی دی پیاری تے شہزادی بیٹی اور بیٹیاں والیو
इंज प्यार करया करो बेटियां नाल, अहीं मुहब्बतां करया करो अपनियां बेटियां दे नाल। मेरे नबी ने अपनी बेटी सैयदा फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा नु बुलाया, अपनी चादर के नीचे बिठा ले आए। थोड़ी देर गुजरी है, शेरे खुदा हैदर करार सुखियां रोटियां खान वाले, खैबर दे किले गिरान वाले हजरत अली मुर्तजा रज़ी अल्लाह तआला अन्हु तशरीफ ला करके आए ने। मेरे आका ने अपनी चादर के नीचे बिठा लिया है। मेरे आका दुआ करते ने, अल्लाह इन्हों भी मेरे अहले बैत अंदर शामिल फरमा दे, अल्लाह इन्हों मेरे अहले बैत अंदर शामिल फरमा दे। ते मां जी उम्मे सलमा रज़ी अल्लाह तआला अन्हा करीब बैठियां ने। मेरे आका दियां ज़ौजे मोहतरमा ने, मोमिना दियां मामा मां जी उम्मे सलमा रज़ी अल्लाह तआला अन्हा करीब बैठियां ने। जदों वह जुमले सुने ते अर्दां कर दियां ने, सोनिया क्या मेरे वास्ते भी दुआ फरमाई जे। आका मुस्कुरा पे, कहो सुभान अल्लाह। आका मुस्कुरा पे, आका फरमान लगे, नहीं उम्मे सलमा रज़ी अल्लाह तआला अन्हा इन्हों अहले बैत मैं पाक मुहम्मद कह रहा वा, तेरी अजमत शान दे क्या कहने। तेनू मैं नहीं बल्कि आसमान वाले रब ने डायरेक्ट अहले बैत कह दिता है, कहो सुभान अल्लाह। इन्हों मैं पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अहले बैत कह रहे हैं। तेरी अजमत शान दे क्या कहने, तेनू आसमान वाले रब ने डायरेक्ट अहले बैत कह दिता है। ये जन्नती नवाब अहले बैत दे शहजादे हसनैन करीमैन, मेरे नबी दा दिल दा चैन, कहो सुभान अल्लाह। यार फिर कहो सुभान अल्लाह। और जांदा जांदा मुहब्बत दा पैगाम देवा ते गल मुकावा। ए कौन हसनैन करीमैन ने? रसूल नाम बाबा अली अजे भी पुछने हुसैन की, रसूल नाम बाबा अली अजे भी पुछने हुसैन की। मां हुसैन दी आका दी धी, मां हुसैन दी सोने दी धी, अजे भी पुछने हुसैन की। हसन गोदे नबी चपलिया, मेरे मन तको हसन गोदे नबी चपलिया, हुसैन राहे नबी ते चले आ। हसन गोदे नबी चपलिया, हुसैन गोदे नबी चपलिया, हुसैन राहे नबी ते चले आ। सोहनाम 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 अहले बैत जिए, अजे भी पुछने हुसैन की। रसूल नाम बाबा अली अजे भी पुछने हुसैन की। मां हुसैन दी सोने दी धी, अजे भी पुछने हुसैन की। और सबर भी जिससे है नात करदा, और सबर भी जिससे है नात करदा, नहीं कोई सापर हुसैन वर्गा। करबला च करबला च करबला च सब कुछ लुटा के न कीती सी। करबला च सब कुछ लुटा के न कीती सी। सबर भी जिसते है नात
کربلا چ سب کچھ لٹا کے نہ کیتی سی اجے بھی پوچھے میں حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھے میں حسین کی ماں حسین دی آقا دی ماں حسین دی سونے دی اجے بھی پوچھے میں حسین کی وآخر دعوانا الحمدللہ رب